چودھری صاحب دا ڈیرا اے؟ ہاں جی، ایہو ای آ۔ آیا نہیں کوئی وی اجے۔ اوئے، او وقاص۔ آیا بابا جی۔ وقاص اوئے۔ آیا جی، آیا۔ ہاں جی بابا جی۔ آ پتا کر باہر کون آیا۔ ٹھیک اے جی۔ گل آئی جا۔ ہاں جی۔ چکوں آیا، چودھری صاحب بیٹھے نیں؟ ہاں جی، بیٹھے نیں۔ کوئی شہیدا آیا پنڈوں۔ شہیدا؟ ہاں جی۔ چلو سد اوہنوں۔ اچھا جی۔ آ جا شہیدیا۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام جی۔ چودھری صاحب، کی حال اے؟ ٹھیک او؟ خیر خیریت شہیدا، کس طرح، خیر آ؟ چودھری صاحب، میں کم آیا سی۔ کل میں چک بازارے جا رہیا سیگا تے محلے وچ جا رہیا سی بازارے، تے تہاڈے پتر نے نا مینوں کھلیار کے گالاں وی کڈھیاں نیں تے بدتمیزی وی کیتی اے میرے نال اوہنے واہوا ساری، تے مینوں دھکے وی دتے نیں تے مینوں ماریا وی ہیگا، واہوا سارا ماریا۔ آہ میرے بازو تے سٹ وی لگی اے۔ تے چودھری صاحب، مینوں دسو وی میرا قصور کی ہیگا، کیوں ماریا ایہناں نے مینوں؟ او شیبی اوئے، او شیبی۔ جی بابا۔ جی بابا جی۔ او شیبی، ایدھر آ ذرا پتر، ایس بنے آ ذرا۔ شیبی، یار کل توں ایہنوں ماریا تے گالاں وی کہندا کڈھیاں نیں، تے توں دس کیوں گالاں کڈھیاں تے کیوں ماریا ایہنوں؟ ہاں جی، جی بالکل بابا جی، میں ایہنوں ماریا وی آ۔ تے ایہنوں کل میں ویکھیا، ایہہ نا چٹا سوٹ پایا ہویا سی ایہنے کاٹن دا، تے بڑے ٹوہر نال بازار چ پھردا سیگا۔ تے مینوں دیکھ کے بڑا غصہ لگیا۔ میں کہیا، غریب بندہ ہو کے ساڈے سامنے چٹا سوٹ پا کے بڑا ٹوہر نال پھردا وا۔ اس کر کے میں ایہنوں ماریا وی تے گالاں وی کڈھیاں نیں۔ تے مینوں بہت غصہ آیا ایہدے تے۔ ایہہ سارے جو ایہنے کم کیتا سی نا، کل پایا ہویا کپڑے سی، اس کر کے میں ایہنوں ماریا، مینوں بہت غصہ آیا۔ اچھا، توں اوہنوں اس واسطے ماریا کہ ایہنے چٹا سوٹ پایا سی تے پنڈ چ تریا پھردا سیگا۔ واہ جی واہ! مطلب غریباں نوں کوئی حق نہیں ہیگا کہ چٹا سوٹ پاؤن، تینوں پچھ کے جان، تینوں پچھ کے اپنے پنڈ چ وڑن، تینوں پچھ کے کپڑے پاؤن، توں پیسے دینا ایہناں نوں۔ کمال ہو گئی تیرے والی یار، حد نہیں مکی تیرے والی۔ پتر، اس طرح دیاں گلاں نہیں کری دیاں، توں بہت زیادتی کیتی ایہدے نال۔ ایہہ منڈے جیہڑے نیں غریب، ساڈے بچے نیں، اسیں ساری عمر ایہناں تے شفقت کیتی اے، ساری عمر ایہناں نال پیار کیتا اے، ایہناں دے نال اسیں پنڈ چ چودھری آں۔ تے توں بڑا وادھا کیتا ایہدے نال، تینوں وادھا نہیں سی کرنا چاہیدا۔ ایہہ غریباں دا حق اے، اللہ دا کنبہ آ، ایہناں نے اس پنڈ چ وسنا وی آ۔ ایہہ اللہ دا دین سارا کجھ۔ ایہہ چٹے کپڑے پاؤن، ایہہ چٹے ہور چیزاں متھا، سر تے پگ وی بنھن، ایہہ چودھری ایہناں دے نال ای اسیں، ٹھیک اے نا؟ ایہہ توں زیادتی کیتی آ۔ پتر، ایہہ اللہ دا دتا کھاندے نیں۔ اللہ تعالیٰ نے ایہناں دا اس جہان دے اتے بھاویں رتبہ گھٹ رکھیا، لیکن اگلے جہان بہت رتبہ اللہ تعالیٰ نے اپنے کول، ایہناں دی بڑی شان رکھی اے۔ غریب جیہڑے نا، ایہناں دی بددعا توں بچی دا اے۔ تے پتر، میں معافی چاہنا، میرے پتر نے تیرے نال زیادتی کیتی آ۔ توں بچہ ایں ساڈا یار، میں وڈا ہو کے تیرے کول معافی منگن ڈیا۔ ایہہ یار بہت زیادتی ہوئی اے، میں پتر معافی منگنا، مینوں معاف کر دے، میرے پتر نوں معاف کر دے۔ نہیں نہیں چودھری صاحب، شرمندہ نہ کرو، اسیں تہاڈے بچیاں ورگے آں۔ تسیں ساڈے بزرگ او، تسیں بڑی شفقت کردے او ساڈے نال۔ تے چلو کوئی نہیں، بندیاں کول غلطیاں ہو ای جاندیاں نیں۔ ایہہ ساڈا وڈا بھرا اے، تے چلو کوئی گل نہیں، تہاڈے کہن تے اسیں خود یعنی کہ معذرت کر لیندے آں۔ نہیں پتر، مہربانی اے تیری اونج، لیکن ساڈے وڈیاں دا حق بندا اے کہ نکیاں تے شفقت کرن۔ اسیں معافی منگ وی لئی تے غلطی اے ساڈی، کوئی گل نہیں، تے ساڈی کوئی شان نہیں گھٹ چلی۔ اللہ دی نظر دے وچ سارے برابر نیں ایتھے، ساریاں دا حق آ۔ شیبی پتر، چل معافی منگ ایہدے کولوں، چل شاباش۔ کوئی نہیں شہیدے، میں تیرے توں معافی منگدا یار، مینوں انج نہیں سی کرنا چاہیدا۔ توں وی ساڈا بھرا واں تے مینوں بہت دکھ ہویا۔ بابا جی دی میں گل سنی آ تے مینوں شدید دکھ ہویا تے میں تیرے توں معافی منگدا یار، مینوں ایداں نہیں سی کرنا چاہیدا تیرے نال۔ باقی تینوں کوئی دل آزاری ہوئے تے تاں وی میں تیرے توں معذرت خواہ یار۔ کوئی گل نئیں شبی بھائی، تسیں ساڈے وڈے بھرا او تے ساری عمر بابا جی نے ساڈے تے بڑی شفقت کیتی اے۔ اسیں ایہناں دے ہتھاں چ جمے پلے آں، جوان ہو گئے آں تے کوئی مسئلہ نئیں ہے۔ تے کوئی گل نئیں، غلطیاں بھراواں کول ہوندیاں ای رہندیاں نیں۔ کوئی گل نئیں شہیدے بھرا، توں بھائی اپنا، چل جپھی پا فیر، آ جا۔ چلو کوئی گل نئیں شبی بھائی، بندیاں کول غلطیاں ہوندیاں رہندیاں نیں، دل صاف اے ہن اپنا، ہیں؟ ایہہ توں نہ اج پانی بڑکدا پیا تے نہ اج کوئی بھر آ کے، کی کیتا ای اج؟ ککر دیاں لکڑاں پائیاں جی۔ اچھا۔ تماکو جیہڑا تسیں فیصل آباد لے کے آئے، اوہ پایا سی۔ تے کی گل، ایہنوں دھریا صحیح نئیں ہیگا، ایہنوں مطلب چھیڑ چلم جیہی ماڑی چھیڑ اتوں۔ آ چیک کر رہیا میں جی، ہنے ٹھیک ہو جاندا۔ ہاں بھائی۔ ہو گیا جی۔ دلدار بھٹی۔ کی حال چال اے چوہدری صاحب، ٹھیک ٹھاک او؟ اللہ دا کرم اے، توں اپنا سنا تے کس طرح، خیر خیریت اے؟ کتھے ہو اج کل؟ میں اج کل مزدوری کری دی جی، اربن ایسوسی ایٹس چ۔ اوہ کی شے؟ اوہ اک سروے فرم ہیگی اے۔ اچھا۔ ایہدے وچ سروے وغیرہ دا کم وغیرہ کری دا۔ کیہڑا سروے؟ مطلب سروے تے بڑے قسم دے ہوندے نیں۔ روڈاں دے سروے کری دے نیں۔ اچھا۔ ہاں جی۔ چلو ماشاءاللہ، کم ٹھیک اے؟ ہاں جی، ہاں جی، اللہ دا شکر اے جی، الحمدللہ۔ تے توں وی قربانی کتھے ہونا اج کل؟ میں وی ایہدے نال ای کم کرنا جی، برکت ایسوسی ایٹ کمپنی چ، حاصل پور۔ تے کی کرنا اوتھے توں برکت ایسوسی ایٹ they وچ؟ اوتھے سروے کری دا روڈاں دا۔ اچھا، توں سرویئر ایں مطلب؟ ہاں جی، سرویئر اے۔ کم شم ٹھیک آؤندا تینوں؟ ہاں جی، کم کر لئی دا۔ تینوں کتے کوئی باہر گھل دئیے، ٹھیک آ؟ بس اوتھے مہربانی ہوئے گی تہاڈی اگر کوئی بن جائے۔ چلو یار، کوئی گل نئیں، میں منڈے اپنے اوتھے گئے نیں، اوہناں نوں میں کہاں گا کہ تہانوں ایہہ منڈے کم کردے بھٹی تے۔ اسیں تاں چوہدری صاحب پتہ کرن آئے سی تہاڈا۔ اچھا۔ تے پتہ لگا سی کہ دل دے اوہ سٹنٹ پوائے نیں کوئی وین دے وچ، ویناں پچک گئیاں تہاڈیاں۔ آہو یار بھٹی صاحب، میں یار چیک کرایا، اینجیوگرافی کرائی۔ اچھا جی۔ تے ڈاکٹر صاحب نے کہیا بھئی تیرے کوئی ویناں بند نیں۔ ٹھیک اے۔ اوہنے مینوں کہیا بھئی یار تسیں چٹھہ صاحب کوئی 2-4 دن ٹھہر کے یا 5-7 دن ٹھہر کے آ جاؤ۔ میں آکھیا بھئی نئیں، جے سٹنٹ پینے تاں ہنے پا دیو۔ ٹھیک اے۔ اوہناں فیر اودوں ای میں سٹنٹ پوا لئے۔ لیکن اودوں دا شکر الحمدللہ میں ٹھیک ہاں۔ چلو ماشاءاللہ جی۔ ہاں جی۔ ویکھ کے بڑا اچھا لگا تہانوں، بیٹھے تسیں اپنے ڈیرے تے۔ بس یار، ماشاءاللہ۔ ڈیرا کاہدا رہ گیا، بیمار ہو گیا۔ تے آ پنڈوں منڈے آئے سی، مطلب میری گل سن کے بڑا افسوس ہویا۔ میں تے اگے دل دا مریض ہاں تے میں ایہو جیہے واقعے نئیں سن سکدا، کیونکہ میں ساری عمر بھٹی صاحب بڑا صاف ستھرا کم کیتا، نہ جھوٹ بولیا، نہ کسے نال وادھا، نہ کسے نال گھاٹا۔ آ میرے پتر نے شیبی چول ماری، میں ایہنوں سمجھایا بھئی توں کیوں اوہدے نال لڑیا، کیوں اوہنوں باہر گالاں گولاں کڈھیاں۔ صحیح۔ اوہ وی منڈا میرا وی سیانا سی، اوہنے معافی موفی منگ لئی۔ میں وی بھئی ایہنوں معافی منگی آ کہ ساڈے بچے نے تیرے نال وادھا کیتا اے تے بھئی اسیں تیرے کول معافی منگ لئی، لیکن منڈا ایہنوں وی چنگا لگدا سی۔ ویکھو نا جی، اک پنڈ چ رہن والے نیں۔ جی، جی۔ تے آپس چ خیال ایہناں نے، چوہدری صاحب، چوہدری نے اپنی رائے دا خیال کرنا ہوندا نا۔ بالکل جی، بالکل، ساڈے بچے نیں جی، اسیں ایہناں نال چوہدری ہاں نا۔ بالکل جی۔ ایہہ ساڈے بچے نیں، اسیں ایہناں نال چوہدری ہاں، پورا پنڈ چوہدریاں دا ایہناں دے سر تے وسدا ہوندا۔ چوہدری اکلا کی کر سکدا؟ کجھ نئیں کر سکدا۔ بڑی وڈی گل اے۔ ہاں جی۔ بڑی وڈی گل۔ اللہ تہانوں خوش رکھے یار، مل جل کے رہیا کرو، پنڈ تہاڈا۔ وادھا گھاٹا ہو جائے، برداشت کریا کرو، ٹھیک اے نا؟ اللہ تہانوں خوش رکھے۔ چوہدری صاحب، ہوکا بڑا سٹائلش رکھیا تسیں۔ ہوکا یار، اک بیلی سی میرا، بیلی سی لاہور دا، مینوں تحفہ دے گیا۔ اچھا جی۔ ہاں جی۔ اوہ بڑا ساڈا جگری بندہ اے تے اوہنے سانوں تحفہ دتا اے۔ بڑا جی ماشاءاللہ ہوکا بڑا پیارا اے۔ ٹھیک اے۔ نئیں نئیں، بڑا ہوکا جی، ایہہ ہن اج پتہ نئیں کی ہویا وقاص نوں، اوہنے سانوں اج پتہ نئیں ہوکا صحیح دھر کے دتا، مزہ نئیں آ رہیا۔ لیکن میں ایہنوں کوئی دوبارہ دھراؤنا اے، پانی پتہ نئیں گھٹا تا ایہنے، بڑکدا صحیح نئیں۔ صحیح۔ چلو ماشاءاللہ جی۔ چلو اللہ تعالیٰ خوش رکھے جی تہانوں۔ کوئی ساڈے لائق پتر ہویا دسیو گل اے۔ ٹھیک اے جی۔ ہاں جی۔ ٹھیک اے نا بچہ ساڈا توں۔ ٹھیک اے، چلو۔ اللہ تعالیٰ، ٹھیک اے بھئی قربانی۔ ہاں۔ اپنا کوئی پاسپورٹ بناؤ اپنا، ایہہ باہر جانا، ٹھیک اے نا؟ ٹھیک اے جی۔ جاؤ، اللہ حافظ۔ کر دے بند۔